حضرات اللہ بار بار قرآن چ مختلف رنگاں نال سمجھا رہا ہے کہ بندیا ویکھ اپنے گل کی پیا کرنا ہے، اپنے قلب واسطے کی پیا بھیجنا ہے۔ جدوں تیرے سامنے تیرے عملاں دی کتاب آوے گی تے نالے آواز آوے گی اقرا کتابک کفا بنفسک الیوم علیک حسیبا۔ نوجوان اس ویلے کی ویلا ہوے گا، کتاب اولا دی سامنے ہوے گی، پتہ بھی ہوے گا میں گناہ کیتے نہیں، تو ہٹیا بھی نہیں جانا۔ میرے نبی نے فرمایا جب قیامت دا دن آوے گا اللہ بندے نو سامنے کھڑا کر کے تے بندے کو 5 سوال کرے گا، جب تک بندہ نہ 5 سوالوں دے جواب نہ دے گا تے انسان ہٹایا بھی نہیں جاوے گا، انسان دی ہٹن دی جرت بھی نہ ہوے گی۔ پہلا سوال کھڑا کر کے کیتا جاوے گا 10 عمر کیویں گزاری، 10 عمر کیویں گزاری، 60 70 80 سال گزار کے آئے، 10 عمر کیویں گزاری آئی۔ ایک بار رکھا بند کر کے خود صبر تے کرو، جدو کتاب ہی عملہ دی سامنے آوے گی تے سوال بھی پوچھے جاندے ہون گے تے رب سامنے کھلار کے پوچھے گا 10 عمر کیویں گزاری آئی، 10 عمر کیویں گزاری آئی۔ تے کونڈ چک کے سائیاں پوچھ لینا، کونڈ چک کے سائیاں پوچھ لینا، 10 راتاں پچھلیاں کتھے گزاریاں نہیں۔ نوجوانوں کونڈ چکیا جانا ہے، وہ قبر دی رات انج دی رات ہی ہونی کہ میں دلہن دی پہلی رات ہی ہوندی ہے کہ کونڈ چک کے سائیاں پوچھ لینا، 10 راتاں پچھلیاں کتھے گزاریاں نہیں۔ محمد بوٹیا جھوٹائی جگ سارا، کملی والے دیاں سچیاں یاریاں۔ پہلا سوال، عمر کتھے گزار کے ہیں؟ جب تک جواب نہیں دے گا رب دے سامنے ہٹ نہیں سکے گا۔ کونڈ چک کے سائیاں پوچھ لینا 10 راتاں کتھے گزاریاں نہیں ہے کوئی جواب؟ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ۔ عمر کتھے گزار کے آئے ہیں؟ پہلا سوال پوچھا جانا۔ یہ جواب دے دیتا تے نال ہی دوسرا سوال اس تو بھی ڈاڈا پوچھا جانا جوانی کے میں گزاری سہی۔ اور جڑے کہندے نا جوانی مستانی ہوندی ہے، وہ جلیا اتے ڈھال دا سایہ ہون سورج پہ ڈھال دا نا تے سائے لمبے ہوندے جانے تے پتہ بھی نہیں لگنا شام کیڑے ویلے پہ گئے، بس ڈیگر تے دن گیا محمد اوڑک نو ڈوب جانا۔ اپنی جوانی انج سمجھیا کر کے جویں ڈیگر دا ویلا ہو گیا تے شام ہون والی ہے، تینوں قیامت نو پوچھیا جانا۔ دوسرا سوال ہونا جوانی کیویں گزاری سی، جے جواب دے دیتا تے نال ہی تیسرا سوال ہے نا 10 مال کیویں کمایا، حلال کے حرام، کدھر سود تے نہیں کھا کے آیا، کدھر حرام کمائی تے نہیں کھا کے آیا، کسے غریب کسے یتیم کسے مسکین دے پلاٹ تے قبضہ تے نہیں کر کے آیا۔ پوچھیا جانا 10 مال کیویں کمایا ہی۔ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ۔ کونڈ چک کے سائیاں پوچھ لینا۔ پوچھیا جانا 10 مال کیویں کمایا، جے 10 دیتا نا اگلا سوال پوچھا جانا 10 مال کتھے لگایا، کتھے لگائی کمائی، کدھر حلال کمائی نو حرام کما چتے نہیں لگا کے آگیا۔ چوتھا
سوال پوچھا جانا تے پنجواں اس تو بھی ڈاڈا آ جانا ہے رب نے سامنے کھلار کے پوچھنا دس جنہ علم پڑھیا سی ہو تے عمل بھی کر کے آیا کہ نہیں یا صرف لوگوں میں سنا کے آگے اپنے علم تے عمل بھی کر کے آیا کہ نہیں لما تقولون ما لا تفعلون جو کہندہ سا وہ کیتا بھی کہ نہیں اپنے علم تے عمل کر کے آیا ہے 5 سوال کیتے جانے نے میرے نبی فرمایا جب تک جواب نہیں دینا اللہ دے سامنے بندہ ہٹ نہیں سکے گا آر بگڑی رحمت اللہ علیہ فرما دینے دانشمندان دا کم نہیں دنیا دے دل لونا اس ووٹی سو خامد کیتے جو کیتا سو کھانا صاحب فرما دینے اس ووٹی 100 خامد کیتے جو کیتا سو کھانا دانشمندہ دا کم ناہی دنیا تے دل لانا حضرت عبداللہ بن مبارک رضی اللہ تعالیٰ عنہ اپنے دور دے بہت بڑے ولی گزرے ایڈا متقی تے پرہیزگار کہ جیڑا جاوے تے حضرت امام احمد بن حنبل ورگا امام اٹھ کے اپنی جگہ تے بٹھا دے تو سا سبحان اللہ نہیں فرمائی سوچ دیتے ہو گیا سی صاحب روزے گزرے کیویں دے پینڈے پالے آجے پر یہ ضروری سی میں اجے اس آیت مبارکہ دے صرف ایک جملے تے عرض کر رہا میں ایک لفظ تے گفتگو کراں تے کئی تقریراں الحمدللہ عبداللہ بن مبارک رضی اللہ تعالیٰ نے جدو جوان ہوئے نا تے جوانی مستانی کہندے نے ہوندی ہے نا ایک عورت عاشق ہو گئے سردیاں دی رات برف پہ برسے آسمان تو دھوند یخ بستا رات اپنی عاشقہ تے محبوبان ملن واسطے گئے ساری رات گلی وچ کلو کے تے مکان دے دروازے تے دیوار ول ویکھدے رہے نوجوان جڑ ویلے پیر تھک گئے ایک پیر اٹھا کے زمین تو تے اپنی اودی دیوار دے نال لگا لیا ایک پیر تے کھلوتے رہے سردیاں دی لمبی رات بارش بھی برس رہی ہے آسمان تو بارش بھی برس رہی ہے بھی سردی دی رات نال اولے بھی برس رہے بارش دے نال برف بھی پئی برس دی ہے نوجوان ساری رات ایک پیر تے کھلوتے اپنی محبوبہ دے گھر والے ویکھدے رہے کدھر ایک جھلک نظری آ جائے ایک جھلک نظری آ جائے کہ فجر دیاں اذانیں ہو گئیاں کہ عاشق نے اپنے محبوب دے انتظار وچ پتہ ہی نہیں چلیا کہ فجر دی اذان کہ عشاء دی اذان کہ سمجھ دے رہے عشاء دی اذان ہو رہی پر جدوں دن چڑھے آؤ پتہ لگیا عشاء دی نہیں ہے تو فجر دی اذان ہو رہی کہ چیخ نکل گئی اپنے آپ نو گرے باؤن پکڑ لے آؤ کہ کہن لگیا او مبارک دیا پترا ساری رات دنیا دی ایک عورت واسطے ایک پیر تے کھلو کے گزاری آئے سردیاں دی لمبی رات کھلوتا رہے عشاء دی اذان بھی ہو گئی فجر بھی ہو گئی ایک دنیا دی عورت واسطے ایک لت تے کھلو کے رات گزاری آئے کہ نالے گرے باؤن پکڑ دینے نالے کہندے نے مبارک دیا پترا ان تے باز آ جاؤ او محبوب تے نہیں ملے آؤ ساری رات جاگ کے بھی نہیں ملے آؤ چل او دے کل چلنے آؤ جڑا سوندا ہی نہیں ایک باری پکاری ہے 3 باری جواب چلو انہوں دے کل چلی گئے دانشمندان دا کم نہ ہی دنیا تے دل لانا بھئی آخر دا کر خرچ محمد میں اے سارے جملے کیوں عرض کر رہے ہیں بار بار تے جلدی
شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ اللہ فرماندہ وَلْ تَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ، ویکھ کل لی کی پیا بھیجنا۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں چٹی چادر چٹی چادر اے عملہ والی داغ نہ لاوی جنیاواں مڑی آکھیں گا روز قیامت اے ربا کی بنے مڑی آکھیں گا تو کتاب ابلا دی سامنے آئی پڑھ کے آکھیں گا مڑی آکھیں گا روز قیامت اے ربا کی بنے مڑ آکھیں گا روز قیامت ہائے ربا کی بنیا۔